اللہ تعالیٰ قبول و منظور فرمائے، اس حاضری نو اللہ میرے واسطے تہاڈے واسطے دنیا دے اندر عافیت اور آسانی دا سبب بنائے، آخرت دے اندر اللہ اس نو تہاڈے میڈے واسطے نجات دا ذریعہ بنائے۔ اللہ پاک ساڈے گناہاں نو معاف کر کے ساڈا خاتمہ بال ایمان فرمائے، آون والے مسائب بلیات اور پریشانیاں تو اللہ اساں ساریاں نو ساڈے ملک پاکستان، پاکستانی قوم تے پوری امت مسلم نو اللہ محفوظ فرمائے۔ سب تو قیمتی چیز ایمان ہے، تاں واسطے میں دعا دے اندر ذکر کیتا، اللہ تہاڈا ساڈا خاتمہ میرے ایمان فرمائے۔ سب تو قیمتی چیز ایمان ہے، مال آیا چلا گیا، جان آئی چلی گئی، لیکن ایمان نہیں جانا چاہتا۔ سب تو قیمتی چیز انسان دا کہ ہے جی ایمان ہے، ایمان ہوتی اگر موت آ گئی نا، خاتمہ بال ایمان ہو گیا،
تو اللہ فرمانے جنہاں لوگاں دا خاتمہ ایمان تے ہو گیا، کفر نہیں آیا، شرک نہیں آیا، منافقت نہیں آئی۔ ایک دفعہ سارے محبت نال پڑھو، لا الہ الا اللہ محمد رسول اللہ، خاتمہ ایمان ہوتے ہو گیا۔ اللہ فرمانے لا خوف علیہم، اگو ونجن دا انہاں لوگاں نو خوف کوئی نہیں ہونا۔ دوجے شہر چ بندہ وہندے نا تے ایک خوف جیا ہوندا ہے فطری طور تے، لیکن فرمایا اے تے جہان الگ ہے، عالم دنیا او تے عالم برزخ ہے جتھے وجنا ہے مرن تو بعد۔ فرمایا ایمان کامل لے کے آ، عمل صالح گھن کے آ، پھر لا خوف علیہم۔ جڑے لوگ ایمان اور عمل صالح گھن کے آندے نا انہاں اگو کوئی خوف نہیں ہوندا، ولا ہم یحزنون، دنیا چھوڑن دا انہاں نو غم نہیں۔ حالانکہ بیوی بیوہ ہے، بچے یتیم نے، کاروبار رہ گیا، سب کچھ چھوڑن دے باوجود انہاں نو یہ غم نہیں ہوندا، اس لیے کہ اس دنیا کولوں او اعلی الیجین اور او جہان کے رہے بڑا اعلی ہے۔ لیکن شرط ایمان تے خاتمہ ہوئے، تاں واسطے اللہ رب العزت نے صحابہ اکرام نو یہ حکم کیتا، جناب سورۃ عنکبوت آیت نمبر 56 ہے۔ اللہ اکبر، انداز دیکھیے اللہ رب العزت دا، فرمایا یا عبادی، یہ اللہ کہہ رہا ہے، یا اندر محبت دا پتا لگدا پیا، ساری مخلوق لو اگر اللہ پاک نو زیادہ محبت ہے تا حضرت انسان نال محبت ہے، تا واسطے ایک صحابی رسول میرے نبی دے سامنے بیان کر دے، اللہ دے پاک پیغمبر جی میں جنگل چ آندا پیا، پرندے دے بچے مینو گھونسلے دے اندر نظر آئے، انہاں پرندیاں دے بچیاں نو میں اٹھا لیا، انہاں پرنداں دی جڑی مائی میرے سر دے اوتے چکر لاون لگ گئی، میں جدوں بچیاں نو سامنے کیتا پرندیاں دی ماں بچیاں دے اوتے ڈھا پئی، میں کو پکڑ لیا۔ میرے نبی نے فرمایا پتہ لگ دے ماں اپنی اولاد نال بڑا پیار آدھے، ماں اپنی اولاد نال بڑا پیار آدھے۔ اللہ اکبر، کتنا پیار ہے ماں نال، قدر کرو جی ماں زندہ ہے۔ اللہ اکبر، حضرت اویس کرنی رحمت اللہ علیہ میرے نبی دا زمانہ پائے، میرے نبی دے اُتے ایمان وی گھن آئے، مگر ماں بڈھڑی تے بیمارے یمن دے علاقے دے اندر رہندے، پیغام روانہ کریندے مدینہ منورہ دے اندر، اللہ دے پاک پیغمبر جی میں تہاڈا زمانہ وی پا کیتے تہاڈے اُتے ایمان وی گھنایا، پر دل چاہندے تہاڈی محفل دے اندر آواں، لیکن ماں بڈھڑی تے بیمار اے، ماں بڈھڑی تے کے چھوڑ دیواں ماں نو اپنی حالت دے اندر، مدینے منورہ دے اندر آ ونجا، صحابی بن ونجا، اگر جے زمانہ پائی بیٹھا کلمہ اسلام بھری بیٹھا، لیکن صحابیت دے درجے تو محروم، کیوں صحابی واسطے ضروری ہے میرے نبی دا زمانہ بھی پاوے، میرے نبی دی محفل دے اندر بھی آوے، میرے نبی دا دیدار بھی کرے، میرے نبی کولو تعلیم بھی گھنے، وقت منج کے صحابی بن دے، میں ایمان تا گھنایا
زمانہ بھی پائی بیٹھا لیکن بڑھڑی ماں دی بیماری دی وجہ واسطے کر کے مدینہ منورہ تو دور بیٹھا تواڈی محفل تے مجلس دے اندر اللہ دے پاک پیغمبر جی دل تا تھینے پر کے کراں مجبوراں ماں بڑھڑی دے بیمارے توجہ کریا اے میرے نبی نے فرمایا کرن دے رہن والے اوے سنو آکھو اپنی ماں دی خدمت کرو پتہ نہیں پہنچی ہو کرن دے رہن والے اوے سنو کہہ دو اپنی ماں دی خدمت کر تیری ماں بڑھڑی تے بیمار ہے مدینے نہیں آنا اگر کوئی ایسی ہستی اگر کوئی ایسی ہستی اگر کوئی ایسا درجہ کسی ہستی دے اوتے قربان ہوئے تو ماں دی ذات اے ماں دی ذات اوتے صحابیت دا درجہ قربان ہو گیا حضرت اویس کرنی رحمت اللہ لے صحابی دے درجے کلو معلوم لے گئے کیوں جو مدینہ منورہ نہیں آ سکا خدمت دی وجہ واسطے کر گئے میرے نبی نے فرمایا مدینہ نہیں آ اپنی ماں دی خدمت کر صحابیت دے درجے تو تویس کرنی محروم ضرور ہوئے ماں دی خدمت دی وجہ واسطے کر کے مگر اعزاز بھی اور بھی ملے جدا میرے نبی دنیا تو جان لگے میرے نبی نے حضرت عمر نو بلایا حضرت علی نو بلایا اور بلا کے فرمایا عمر علی کرن ڈرنے والا ہوئے سے ماں بڑھڑی اور ماں بیمار ماں دی خدمت دی وجہ واسطے کر کے اور مدینے نہیں آیا صحابی دے درجے کولوں محروم ہو گئے عمر علی جڑے ویلے تواڈی ملاقات ہوئے کرن دے رہنے والے ہوئے سال میں محمد عربی دا سلام کہنا اے تھوڑا اعزاز ہے بھائی نبی آخر الزمان دا سلام آیا اللہ لیکن وجہ ماں بنی بڑھڑی ماں بڑھڑا باپ اگر تینو یہ دوئے مل ونجے نہ اپنی جوانی دے اندر یا ہک مل ونجی اس موقع تو فائدہ اٹھا اپنی ماں دی خدمت کر اپنے باپ دی خدمت کر اگر کوئی درجہ کسی ہستی اتنے قربان ہویا تو ماں ہی ہستی ہے جسے اتنے صحابیت کا درجہ قربان ہو گیا کرن دا رہنے والا اویس صحابی دے درجے کو معلوم ہو گیا تابی بڑیا پیغمبر اعظم آخر دا سلام بھی آیا اور ایک روایت دے اندر اے بھی آندے حالانکہ عمر دا بڑا مقام ہے علی دا بڑا مقام ہے مگر وطری میرے نبی نے فرمایا عمر جدہ بھی تیری ملاقات ہوئے کرن دے رہنے والے ہوئے سلال میں پیغمبر اعظم آخر دا سلام بھی کہنے تے نالے اپنے واسطے دعا بھی کرانی ہے اپنے واسطے کی کرانی ہے زندہ بندے کو دعا کرانا جائز ہے یاد رکھنا اے نہیں کہ مولوی صاحب نے مقتدی واسطے کرنی ہے مولوی مقتدی واسطے دعا کرے مقتدی اپنے مولوی صاحب واسطے دعا کرے پیر اپنے مریداں واسطے دعا کرے تے مرید اپنے پیر صاحب واسطے دعا کرے اللہ اکبر اس واسطے لوگوں اگر تینو ماں تے باپ بڑھے صحابی
پر جی دوسرے درجے دی گل میں کہندی خدمت کراں، فرمایا ماں دی تیسرے نمبر تے کہندے یا رسول اللہ تیسرے نمبر تے تیسرے درجے تے کہندی خدمت کراں، فرمایا ماں دی پھر فرمایا چوتھے نمبر تے کہندی خدمت کراں، فرمایا پیو دی ترائے درجے مہربانی والے ماں نوں ملے چوتھا درجہ حضرت جی میں قسم چا بیٹھا سوچا بیٹھا جو جنت نو اج کے چمسا، قسم تا میں چا بیٹھا حضرت جی پر دنیا ہے احترام بالکل نہیں ہو، زیرو تے چلا گیا کم، زیرو تے، خاص کر کے لے ماں بڑھڑی تھی میں، اللہ نے بھی قرآن مقدس دے اندر بڑھاپے دا ذکر کیتا، جدو وہ جوان ہیں انہاں دے اندر طاقت ہے واتا انہاں تیری خدمت دی ضرورت ہی کوئی نہیں، تیرے ماں باپ نو تیری لوڑ تو اس ویلے پونی ہے نا جڑے ویلے او بڑھڑے تھی رہے سے، اس ویلے منہ پھیری ودا ہونا، اس دا رخ تیزی ٹون تبدیل ہونی، اللہ اکبر، مگر ماں وت وی ماں ہوندی، پیو وت وی پیو ہوندے، کتاباں دے اندر لکھا ملدا ہے ایک بابا ہا تے بڑا سمجھدار ہو بابا، او باہر بیٹھا انیار کرسی تے، اس دا پتر وی سامنے بیٹھا، پتر نوجوان ہے بابا بڑھڑا ہے لیکن ہے بڑا دانا ہے بابا، دیوار تے کان کے بہ گیا سامنے جی میں دیوار ہے، اس بابے آ کے پتر ایک کیش ہے سا کیا بابا ہے کان ہے، تھوڑی دیر بعد بابے بات آ گیا پتر ایک کیش ہے سا کیا بابا کان ہے، تریجی وار وت بابے آ کے پتر جی یہ کیسے سا کیا بابا جی کہاں ہے، لہجہ ذرا تبدیل ہونا، بابا رہ گیا چپ کر، چوتھی وار وت آ دے پتر جی یہ کیسے دیوار تے پھر رہا سا کیا بابا کہاں ہے، تھوڑا جا ہور لے جا سا پنجویں دی آخری وار وت بابے چھیڑا پتر یہ کیسے اس آخیا بابا باوا نہیں رہتا تین آدھا نہ پیا کہاں والے بابا، بابے آخر نہیں نہیں بیٹھ اتھی بیٹھ، وہ میری الماری کھول جا، وہ جڑی تلے پرانی ایک پئی ہے نا ڈیری وہ گھنا جا کے، پتر جا کے گھنا آیا بابے ڈیری کھولی، فلانا صفحہ کھولا، صفحہ کھولا اس صفحے تے لکھی ہوئی ایک معصوم بچے نے اپنے پیو کولو پنجی مرتبہ پوچھیا اے دیوار تے کے ہے، تے اس باپ نے ہر دفعہ محبت نال جواب دیا بیٹا اے کان ہے، پنجی مرتبہ پوچھیا اس بچے نے اور والد نے محبت نال جواب دیا بیٹا جی اے کان ہے، ڈیری بند کر کے بابا کہندے پتر تو پنجی مرتبہ پوچھیا تے میں ہر دفعہ محبت نال جواب دیتا ہے بیٹا کہاں ہے، تے
میں پنج مرتبہ پوچھا تے جناب دا جناب لہجہ تے ٹون بدل گئی اور آدھیو میں اتھے باندھا بھی نہیں تیرے کولوں میں باون نہیں دیندا ہجے تے پتر دی میرا وی ادھار ہے ہجے تا وی میرا کیا ہے ادھار ہے انہاں چیزاں ذہن تے لانا تیرا بچپن تیری جوانی تیری معصومیت تیری جوانی چنگا اس اندر تمام تر کردار تا تیرے پیو تے تیری ماں دا ہوا پھر تو جدو جوان ہوئے تے ماپی ہو گئی بڑھڑا تو تو آدھے میری محفل وچ نام میرے دوست ناراض ہو ویسے میری برادری ناراض ہوندی ہے بڑھڑے پیو نو گھر چھوڑا اللہ کئی تے ایک نہیں ہوندا بد نصیب تعارف نہیں کروے دے بھائی میرا بابا زیادہ پڑھ لگ گیا اللہ اکبر اس واسطے اللہ پاک نے حکم کیتا حضرت انسان و بالوالدین احسانا اپنے ماں پیو نال بھلائی کرنی ہے احسان کرنے ہر قیمت دے اچھا سلوک کرنے اپنی ماں نال وی اچھا سلوک کرنے اپنے پیو نال وی کیوں اے دو اگر کسی ہستی دا کردار ہے تو تیرا پیو تے تیری ماں ہے سیرت نگاراں نے لکھے باپ واحد ہستی ہے پیو واحد ہستی ہے جدی ترینا خواہش ہوندی ہے جو میرا پتر میرے تو اگے جاوے میرا پتر میرے تو اگے جاوے ماں واحد ہستی ہے جیڑی اپنی اولاد قربانی دیندی ہے اخبار دے اندر لکھیا ملیا کراچی دا ایک نوجوان نشہ کردے نشے بن گیا اولی بدل سے بھی جو نشے بن گیا اللہ کا اللہ اللہ اکبر اپنی اولاد واسطے دعا منگیا کرو اللہ ساڈی اولاد نو نیک بنا اوے اللہ اولاد دے وے تے نیک دے وے آکھو آمین اولاد ملے سالے ملے تندرست ملے اللہ بھائی تینوں اولاد دے وے او یارا میرے واسطے اولاد دی دعا کری نا تو صرف اے دعا نہ کر جو میں سیدے اولاد بنوانا میرے واسطے ہاں کنج دعا کرا جٹا دے میرے واسطے انج دعا کر اللہ مینوں اولاد بھی دے وے پر نیک اولاد دے وے کیڑی اولاد دے وے نیک اولاد دے وے سالے جو اولاد دیون والا کون ہے بولو بولو اولاد دیون والا کون ہے اللہ فرما دے قرآن دے اندر یا ہم میر شاہ اناسا و یا ہم میر شاہ زبور او جو زوج ہم زبران جڑا چاہے دھیاں دے وے او جڑا چاہے پتر دے
ਸਿਰਕਤ ਵਾਲਾ ਇਹ ਮੇਰਾ ਇਲਮ ਹੈ ਕਹਿੰਦੇ ਵਾਸਤੇ ਸਿਰਕ ਧੀਆਂ ਠੀਕ ਇਹ ਮੇਰਾ ਇਲਮ ਹੈ ਕਹਿੰਦੇ ਵਾਸਤੇ ਪੁੱਤਰਾਂ ਵਾਲੇ ਪੇਵੇ ਠੀਕ ਰਹਿਣ ਇਹ ਮੇਰਾ ਇਲਮ ਹੈ ਕਹਿੰਦੇ ਵਾਸਤੇ ਪੁੱਤਰਾਂ ਤੇ ਧੀਆਂ ਮਿਲਾ ਕੇ ਦੇਣਾ ਇਹ ਠੀਕ ਰਹਿਣ ਤੇ ਹਜ਼ਰਤ ਇਨਸਾਨ ਇਹ ਮੇਰਾ ਇਲਮ ਹੈ ਕਹਿੰਦੂ ਬਾਦ ਰੱਖਣਾ ਠੀਕ ਹੈ ਤੇਰਾ ਕੰਮ ਹੀ ਮੰਗਣਾ ਇਸ ਵਾਸਤੇ ਜੋ ਇਬਰਾਹੀਮ ਜਿਹਾ ਪੈਗੰਬਰ ਵੀ ਅੱਲਾ ਪਾਕ ਕੋਲੋਂ ਮੰਗਦੇ ਤੇ ਆਦੇ ਰੱਬ ਹਬਲੀ ਮਿਨ ਸਾਲਿਹੀਨ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕੀ ਬਣ ਗਿਆ ਠੀਕ ਹੈ ਚਲੋ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਇਹ ਸ਼ਿਕਾਇਤ ਦਰਜ ਹੋ ਗਈ ਨੰਬਰਦਾਰ ਸਾਹਿਬ ਦੇ ਖਾਤੇ ਕਿਉਂਕਿ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਸ਼ਿਕਾਇਤਾਂ ਦਾ ਦੌਰ ਹੈ ਨਾ ਬਈ ਜਿਹੜੀ ਕੋਈ ਸ਼ਿਕਾਇਤ ਹੋਵੇ ਫੌਰਨ ਦਰਜ ਕਰ ਦੇ ਇਮਰਾਨ ਖਾਨ ਦੀ ਹਕੂਮਤ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਆਖੋ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਉਹ ਯਾਰ ਤੁਹਾਡੇ ਤਾਂ ਮੀਆਂ ਅਲੀ ਦਾ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਆਖੋ ਜੋ ਵਿਚਾਰੇ ਨੂੰ ਨਜ਼ਰ ਨਾ ਲੱਗੇ ਜੀ ਉਹ ਜਿਹਾ ਵੀ ਇਹ ਹਾਕਿਮ ਤਾਂ ਹੈ ਨਾ ਲੇਕਿਨ ਉਹਦੇ ਦੌਰ ਦੇ ਅੰਦਰ ਸ਼ਿਕਾਇਤ ਦਰਜ ਕਰਾਉਣੀ ਪਾਉਂਦੀ ਅਸਾਂ ਵੀ ਜਨਾਬ ਨੰਬਰਦਾਰ ਸਾਹਿਬ ਨੂੰ ਸ਼ਿਕਾਇਤ ਦਰਜ ਕਰਾ ਦਿੱਤੀ ਸਪੀਕਰ ਨੂੰ ਬੰਦ ਨਹੀਂ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਦੌਰਾਨੇ ਤਕਰੀਰ ਜਿਹੜੇ ਤਕਰੀਰ ਮੁੱਕੇ ਫਿਰ ਇੱਕ ਕੈਚ ਹੋਣਾ ਕਰਨਾ ਵਰਨਾ ਜਿਹਨੇ ਅੱਜ ਨੂੰ ਨਿਗਾਲ ਕਿ ਅੱਜ ਟੁੱਟ ਗਿਆ ਸਾਹ ਟੁੱਟ ਗਿਆ ਹਾਂਜੀ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਛਾ ਮੇਰੀ ਗੱਲ ਜੀ ਕੁਛ ਸਮਝ ਆਉਂਦੀ ਨਹੀਂ ਪਈ ਹੈ ਜੀ ਚਲੋ ਤਵੱਜੋ ਕਰਿਆ ਮੇਰੇ ਬਾਅਦ ਬਹੁਤ ਬੜੇ ਸਾਡੀ ਜਮਾਤ ਦੇ ਮਹਬੂਬ ਖਤੀਬ ਬਹੁਤ ਬੜੇ ਆਲਿਮ ਬਹੁਤ ਬੜੇ ਮੁਫੱਸਿਰ ਬਲਕਿ ਮੇਰੇ ਉਸਤਾਜ਼ੀ ਗ੍ਰਾਮੀ ਹਜ਼ਰਤ ਮੌਲਾਨਾ ਅਹਿਮਦ ਸ਼ੇਬ ਖਾਨ ਸਾਹਿਬ ਤਫਸੀਲੀ ਬਿਆਨ ਕਰਨਗੇ ਮੈਂ ਤਾਂ ਸਿਰਫ ਹਾਜ਼ਰੀ ਦਿੱਤੀ ਹੈ ਵੀ ਨੰਬਰਦਾਰ ਸਾਹਿਬ ਤੇ ਡਾਕਟਰ ਮੁਹੰਮਦ ਸਾਹਿਬ ਦਾ ਹੁਕਮ ਆਈ ਔਰ ਉਸਨੂੰ ਟਾਲ ਨਹੀਂ ਸਕਦੇ ਤੇ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੇ ਬਿਆਨ ਬੜਾ ਤਫਸੀਲੀ ਕਰਨਾ ਹੈ ਤਵੱਜੋ ਕਰੋ ਜੀ ਜੀ ਇਨਹੁ ਜੁਹਾਨਾ ਵਜਵਲ ਮਈ
علم ہے من سرگوت ایک بندہ ملا ہے اسماعیل صاحب تھوڑی کتنے بچے ہیں اس ویلے میری ایک بیٹی آئی ہوں ماشاء اللہ دو بیٹیاں میں نے اس کو آخیا بیٹی ہے میں آخیا دعا کرو بھائی اللہ بیٹا دے گا بیٹا نعمت ہوتا ہے بیٹی رحمت ہے وہ رو لگا اس آخیا میرے چار پتر نے کتنے پتر نے چار انہیں میرا اڈ ناک چ دم کیتا ہے کہ میں آدھا نہ ہوں تو چل جا انہیں میرے چار پتروں کو لو تیری بیٹی خادمہ ہے نا میں کہی الحمدللہ اس کا وہ ہزار درجے پہ اس ویلے میرے ذہن چ یہ آیت گھوم گئی قرآن مقدس سے اندر جس آیات کریمہ دے اندر اللہ نے ذکر کیتا ہے جنو چانا بیٹیاں دینا جنو چاوا بیٹے دیوا جنو چاوا بیٹے دے بیٹیاں ملا کے دیوا اور جنو چاوا پہن چکرا نالی اللہ نے فرمایا انہو علیم بے شک اللہ کے علم والا اے میرا علم ہے کنو بیٹا دے رہے ہیں کنو بیٹی دے رہی ہے کنو بیٹا اور بیٹی ملا کے دے رہے ہیں کنو بہن کرنا ہے مولا میرا کام ہے اللہ فرما دے تیرا کام ہے منگنا تیرا کام ہے کیا کرنا منگنا تے اند کر کے منگنا ہے اند نہیں آکھنا اولاد دے اللہ بلکہ منگنا ہے تے آکھنے اللہ نیک اولاد دے صالح اولاد دے تندرست اولاد دے اے بے مر بندہ کراچی شہر دار مرملا نشے بن گیا بڑھڑی کو پیسے منگ رہے ماں انکار کر دیتا جوان نے اس نو چھریاں مار دیتیاں محلے والا نو بھی بڑا غصہ آیا گٹی منگائی گئی ہسپتال دے اندر مائی بڑھڑی نو پہنچایا گیا محلے دے سر کردا بندیا دل بی بی کہہ دینا مینو پتر نے مارا میرا پتر نشے ماریاں مگر قربان محبت اللہ دی بندی بڑھڑی ماں کہندی او لکھن والا لکھ جی بی بی بولو کوشش کرے سو نا ماں باپ کی خدمت ان بیان دا فائدہ تا ہونا کہ بندہ انہوں تے عمل کرن دی کوشش کرے ورنہ خالی سن کے میں جلسہ ہویا بیان ہویا مولی صاحب بیان کر گیا ادو سنیا ادو کٹ دیتا وا تو کوئی فائدہ نہیں اللہ بڑی محبت ہے ماں دی اور کئی لوگوں نے پھر اس محبت نو نبھایا بھی ہے وہ جڑا حدیث کے اندر ترائے بندہ دا واقعہ آندا سفر تے جا رہے ہیں راستہ بڑا کٹھن پہاڑی علاقہ
موسم خراب ہو گیا، آندھی چل پئی، میرے ہل دیکھو جی، بیان میں کر رہا ہوں، یہ دیوٹی ہوئی ہے پتہ نہیں کیا، میری طرف توجہ کرو جی، یا تھک تن ہو گئے، مزہ خراب تو نہیں ہو گیا، اگر ہو گیا تو بس چکر ہی نہیں آئے، قرآن کہتا محتاج نہیں ہے، مکی والا نہیں سنا تو اللہ تعالیٰ نے فرمایا مدینے ڈر جاؤ، نہیں محتاج نہیں ہے کسی سے، وہ سن دے اللہ کہے گا چل بھائی سکو دے بھی ٹکٹ کرا بول گئی انہوں نے جا کے سنا دیا اللہ توجہ کرو میرے اللہ بھی تھا بندے آنے جاندے راندے نے جلسے دے اندر راستہ بڑا کٹھن موسم خراب ہو گیا پہاڑی علاقہ انہوں نے کہا یار غار چ مر جائیے تھوڑی دیر موسم ٹھیک ہو سی باہر نکل کے چلے بھی ساں اپنے رستے غار دے اندر گئے حدیث اندر آندے آندھی تیز ہو گئی بڑے بھاری بھاری پتھر پہاڑ کی چوٹی تو گرنا شروع ہوئے ایک وڈا سارا بھاری پتھر گرا تے غار دے منہ تے آ گیا بند ہو گئے اندر تینا مل کے زور لایا مگر پتھر بہت بھاری ہے ہن تے بڑی مایوسی ہے بھائی موت ہے ٹیلی فون دا دور تاں ہے ہی نہیں کہ بھائی کینوں بال کار کر دے ویسا ایتھے پھسے پیا یار مہربانی کرو یہ تے قدیم دور دی گل ہے نا نبی پاک نے فرمایا ایک مسافر انہاں وچ بولیا کہ اللہ تا ہر چیز تے قادر ہے نا اللہ ہر چیز تے کہے تے ایہہ تا الہ دی صفت تے الہ ہوندا ہوئے جڑا ہر چیز تے کہے ہوئے قادر ہوئے اور الہ ہوندا ہوئے جڑا ہر وقت ہر کندے حال تو واقف ہوئے اسی غار دے اندر پھسے پیا لیکن جڑا سادہ الہ ہے نا کیڑا الہ لا الہ اس دے حال تو واقف ہے سب کچھ کرن تے قادر ہے اس واسطے الہ نو کہنے آ کیویں کبھی فرمایا اپنے نیک عمل نو یاد کر تو اس نیک عمل نو اللہ دے دربار دے اندر پیش کرو اللہ مشکل آسان کرے گا حدیث دے اندر آئے ایک مسافر وقت بولے اے میرے اللہ تینو پتہ میں مزدور کم دے اوتے لائے اپنا کم کراون واسطے ایک مزدور نال آخری ٹائم دے اندر میرا جھگڑا ہو گیا او اپنی مزدوری چھوڑ کے نس گئے اولی مزدوری نو میں الگ رکھے کچھ دل انتظار کیتے اوتے نہیں آیا مر گیا یار جب اسے دا نام اسے دے نام دی اسے دے پیسہ اسے دی مزدوری چ کاروبار چلینا اللہ میں مثلا انڈے چا خریدے برکتاں تو پائیاں بچے نکل آئے چوزے او مرغیاں بن گئیاں ول مرغیاں در مرغیاں ول میں بکری چا خریدی مثال دے طور تے ول بکریاں ہو گئیاں پورا برکتاں دا دیرا چل پیا اودی مزدوری دی اندر بڑی برکت آ ذہ نصیب اس بندے دے ذہ مقدر اس بندے دے کافی عرصے بعد او مزدور میرے کول آ گیا تے آ کے آدے او یارا اج تا بالکل کنگال ہو گیا اج تا مجبور ہو گیا کہ بڑیا ہی کہندا کھاون پیون نو کچھ نہیں لبدا مجبور ہو گیا او مزدوری مینوں دے چھڈنا اے اللہ تینوں پتہ جدا او دہاڑی ہک اپنی کلا منگدا اے میں پورا ریوڑ دے حوالے کر دتا تے میں آکھیا یارا اے سارا ریوڑ تیری مزدوری اے اینوں آ دین ایمان اساں ایں یار کرا اساں کہ ہن آئی مزدوریاں والا منگدے ہاں جی کلا جا جا مگر یہ حدیثاں دے اندر ایسے لوگ گزرے نے جناب یہ میرے نبی نے بھی یہ واقعہ تاں سنایا تاکہ تساں بھی خیال کیتا کرو عمل کرن دی کوشش کیتی کرو کسے دا حق نہیں کھانا ایتھوں تاں بننا والا چھڑے نے آنا کوئی تھوڑی جی بننی کٹ لیس بھائی ٹریکٹر آ گیا تھوڑا جا کٹ لیس اس وار ہک نالی ودھاری تے اگلی وار دو تے ود چار پٹواری آوے تے پورا تقریبا
فٹ دا فرق نکل آ گیا۔ بڑا خوش ہو گئے بھائی، فٹ جناب زمین دی لئی بیٹھا، اتھے دی لئی بیٹھا نا کہ اگو مرنا ہی اللہ دے دربار دے اندر جاونا ہی، اسے زمین دے ٹکڑیاں نو اللہ پاک دے دے گل دے اندر پا دے اٹھا، ایندا حق کھا دئی نا، اسے گناہ وی اپنے ذمہ لے تے اپنی نیکیاں اودے حوالے۔ خیال کیتا کرو جڑی اپنی زمین ہے اسے تے رہ کرو، بلکہ اوڑ اگر اگا ہو ہی ونجے تا کو جی معذرت، اے اوڑ تیڑی ہے بھائی، ٹریکٹر والے دی غلطی ہو گئی۔ وقت مزہ آئے گا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ کمال ہے بندہ مومن ہوے تے دھوکھا کرے، مومن ہوے تے جھوٹ بولے۔ ہندوستان ہے نا، ہندوستان پاکو ہندو سے لے کٹھے آ، ایک جگہ دا رولا پی گیا ہندوؤں دے مسلماناں دا، مسلمان آدیاں نے زمین سازی ہے، ہندو آدیاں نے زمین سازی ہے۔ انگریز جج انگریز دی عدالت آ جج بڑا پریشان، ہندو آکھا جی فلانا مولوی صاحب ہے نا دیوبند دے اندر، او جڑا بڑا عالم ہے، اُدا نام میرے ذہن وچ نکل گیا، اونوں بلاؤ، او اگر آکھے بھائی زمین مسلماناں دی اسی ہٹ جاواں۔ بلایا گیا مولانا، انگریز دی عدالت نے بلایا، مسلمان بھی آئے ہوئے فیصلہ سننے واسطے، ہندو بھی موجود ہیں۔ حقیقت وچ زمین ہندوؤں دی ہے، سارے مسلمان بھرا انج رولا ماری لگے، اس عالم نو پتا بھائی مسلمانوں دی یہ زمین نہیں ہے، اس زمین دے مالک ہندو نے۔ عالم دین نے آ کے بیان دیتا، جناب جج اے زمین مسلمانوں دی نہیں ہے، اے زمین ہندوؤں دی ہے۔ جج نے فیصلہ کر دیتا، اور جناب ساڈے لوگوں نے نعرہ لا دیتا، اے بھائی مولوی صاحب وک گیا، اج جناب پورے مسلماناں نوں ہرا دیتا سی، اور اس مولوی صاحب دے بیان دی وجہ واسطے کر کے مسلمان مقدمہ ہر گئے۔ عالم دین نے فرمایا ٹھہر جاؤ بھائی، رک جاؤ، میری گل سن کے جانے۔ سارے لوگ کہندے کی کہنا مولانا، تو تے مقدمہ ہروا دیتا، تو بیان دے دیتا، اے زمین ہندوؤں دی ہے، ہندو مقدمہ جیت گئے، مسلمان مقدمہ ہر گئے۔ قربان جاوا اس عالم دین ہوتے، اس نے بڑی خوبصورت گل کیتی، فرمایا اوئے مسلمانوں، اوئے ہندوستان دے مسلمانوں، میری گل غور نال سنو، اے گل ٹھیک ہے مسلمان مقدمہ ہر گئے، پر یاد رکھو اسلام مقدمہ جیت گیا، اسلام مقدمہ جیت گیا۔ اے گل درست ہے کہ ہندوستان اور انگریز دی عدالت دے اندر اج مسلمان مقدمہ ہار گئے، پر یارو یاد رکھنا اسلام مقدمہ جیت گیا، اس واسطے اسلام دے اندر جھوٹ مارن دی اجازت نہیں ہے۔ پڑھے کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ، ول جھوٹ بولے، پڑھے کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ، ول ڈنڈی مارے، پڑھے کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ، ول زمین دیا اوڑا لاوے اور فٹ فٹ زمین دا قبضہ کرے۔ نا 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 نا، اے زمین ایتھے رہ جانی ہے، مال ایتھے رہ جانے۔ سکندر اعظم نے کہا تھا، اوئے لوگو جب میرا جنازہ نکلے مجھے غسل دینا، مجھے کفن پہنانا، اور جب میرا جنازہ اٹھے تو میرے دونوں ہاتھ جنازے کے باہر پھیلا دینا۔ ساتھیوں نے کہا سکندر اعظم سمجھ نہیں آئی، خالی ہاتھ کفن وچ باہر کیوں کڈیے؟ سکندر اعظم نے کہا میں دنیا کو بتانا چاہتا ہوں، اوئے کائنات کے لوگوں، اے سکندر اعظم جا رہا ہے پر سکندر اعظم خالی ہاتھ جا رہا ہے۔ اجڑ گیا وہ باغ جس کے ہزار مالی تھے، سکندر جب چلا دنیا سے تو دونوں ہاتھ اتھے ہی رہ جانے۔ جیڑا واسطے زمین بندہ بنے دا، وہ پچھو قبرستان ہی کوئی ہے سال ہا سال، ورنہ میرے نبی نے فرمایا ہر روز قبرستان کیا کرو، ہر روز قبرستان جاؤ، لیکن فرمایا ترائے ارادے لے کے میری سنت سمجھ کر، قبر والے نو دیون واسطے اور عبرت واسطے، ایتھے نہیں ریا کل میں بھی ایتھے نہیں رہا۔ کمال ہے کلمہ بھی پڑھ دے تے جھوٹ ماری لگے، جناب کلمہ پڑھ دے دھوکا، من غش فلیس منی،
آل نبی صلی اللہ علیہ وسلم، میرے نبی نے فرمایا جیڑا دھوکہ کرے اُدا میرے نال تعلق نہیں ہے، جیڑی شریعت میں لے کے آیا، جیڑا اسلام میں تمہیں دیتا، جیڑا کلمہ میں تمہیں دیتا، لا الہ الا اللہ محمد رسول اللہ، پڑھن والا بندہ کبھی دھوکہ نہیں کرے گا، فراڈ نہیں کرے گا، جھوٹ نہیں بولے گا۔ تا میرے نبی نے فرمایا منافق دی نشانیاں وچو سب تو بڑی نشانی اے ہے جو جھوٹ بولدا ہے۔ کی بولدا ہے جی؟ جھوٹ بولدا ہے۔ اللہ اکبر۔ واپس آؤ جی۔ اے میرے اللہ، وقت میں اس نو سارا ریوڑ دے چھوڑا، اجڑ بھیدا بکری نا، او یارا اے مزدوری تے دیے، اس واسطے کی دے تاکہ تو راضی تھی آیا، اگر میرا عمل تیرے دربار دے اندر قبول ہو گیا تو اس مصیبت تو نجات لا۔ میرے نبی نے فرمایا پتھر تھوڑا جیا ہل گیا مگر پورا نہیں ہٹیا، صرف روشنی دیا لکیر اندر پیاں دیا۔ دوجا مسافر بولے محبت دنیا دے اندر نابینا ہو گیا، انہیں مینوں سو ٹکیاں سونے دیا جمع کرن دا حکم کیتے، میں ٹکیاں بھی جمع کر لیا، پر جڑے ویلے میں اودے قریب آیا اس نے ایک جملہ بولا، اتق اللہ، تو نجات دلا۔ میرے نبی نے فرمایا پتھر تھوڑا دیا ہور حل پیے، پر اجے پوری جگہ خالی نہیں ہوئی جو بندہ باہر آوے۔ تیسرا مسافر بولے، اے تو گل سنانا چاہنا، ادے اللہ تو جان ہے میں سارا دن بکریاں چریاں، نماشاں ویلے گھر آنا بکریاں دا دودھ دونا، سب تو پہلے اپنے بڈڑے ماں پیو نو دودھ پلے لا، وت اپنے بیوی تے بچہ دا خیال رکھی نا، وت ایک دن ای وی انج وی ہوئے لا، میں لکڑیاں جمع کرن لگیاں جنگل دے اندر، مینوں دیر ہو گئی ہے تے میں جدا دیر نال آیا، میرا ماں تے پیو سمجھ گیا، وت میں انہاں نو جگانا وی مناسب نہیں سمجھا، میں دودھ دا گلاس بھریا فرمایا دے میں دودھ دا گلاس بھرے، میرے بچے بھی مینوں چمٹ دے رہ گئے، میں اپنا اصول نہیں تروڑا، او میرے بچڑے او تانوں پتہ نا، جے تک میرا ماں پیو جیندے سب تو پہلے دودھ انہاں نوں پلاونا ہے۔ بابا او تا سو گئے، فرمایا سو وی گئے دا دودھ پیسل تول میں ہمیں بنی دارا سی، اے اللہ تو تے میرے حال تو واقف ہے، میں دودھ دا گلاس بھر ہے انہاں دے سراں دو کھلو رہا، وقت کتنی دیر کھڑا رہا ہوں، اللہ تینوں پتے سویرا تھی گئے۔ کمال نہیں ویسے خدمت کمال کر دی، سارا دن بکریاں چرائیاں، اے نہیں بھائی گدی تے ستا رہیا، اسی تھوڑا جا بنا تک سانو اسی تھکی ہویا، بابا جی تسی جانو تے تھوڑا کام جان ساڈے معاشرے، ہاں جی اے پیغمبر دا فرمان، اس بندے دا کمال وے، سارا دن بکریاں چرائیاں، شامی لکڑیاں کٹھیاں کیتیاں، راتی دیر نال گھر آیا،
ماں پیو سمجھے تے دودھ دا گلاس لے کے ماں پیو دے سرانے کھڑا ہو گیا جگانا دے پسند نہیں کیتا اپنا آرام بھی قربان کر دیتا اگے میں گل کیتی ہے نا کہ کوئی درجہ اگر کسی ہستی اسے قربان ہویا تو وہ ماں دی ہستی ہے جسے اتنے صحابیت کا درجہ قربان ہو گیا اویس کرنی رحمت اللہ علیہ نے اپنی ماں دی خدمت دی وجہ واسطے کر کے صحابی کا درجہ قربان کر دیتا اور قدیم زمانے دے اندر اس بندے نے اپنے بڈھڑے ماں پیو دے اتنے اپنے آرام نو قربان کر دیتا اس واسطے کہ میں آرام پہنچیے تے ماں پیو دی وجہ واسطے کر دیتا آج اگر میں آرام دے زندگی گزار لیا نا اس اندر اللہ دا فضل اور نال کردار تے محنت دے تے میرے ماں پیو دی دعاواں دا اے نتیجہ اے کہ مینوں آرام دے زندگی ملی اے پھر وہ ماں پیو بڈھڑا ہو منجے اور جناب تیری جو تک نہ لی دے اللہ اکبر او پانی بھی در تو نہ منگن کہ اس پتر نے پانی دینا بھی کوئی نہیں سانو تے میرے منگن دا کی فائدہ او ساری رات سارے معاشرے کی جو ہوندے تاہے میں گلنا بیٹھا کرے نا ساری رات بڈھڑا پیو پیاسی گزار دیتا ایک کلمہ پڑھ دے لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ پڑھن دا اے مطلب نہیں میں زبانی پڑھ لیا اس نو دل دے اندر اتار اور دو ہستیاں دا پابند ہو جا ایک اللہ دا اور دوسرا اللہ دے رسول دا ماں پیو نو امید ہونی چاہیے کہ ساڈا پتر نال پیا اساں اگر پانی منگیا رات کے جس وقت بھی پچھلے پیر بھی او پہلی آواز تے آئے گا سانو پانی دے گا اے نہیں کہ در تو ماں پیو آ کے بے پانی منگ دے نا اس نے سانو دیونا کوئی نہیں اللہ اکبر جی کمال کر دیتا جی اپنے آرام نو اپنے آرام نو اپنے بڈڑے ماں پیو دے اوتے قربان کر دیتا اے اللہ تو میری حال تو واقف ہے میں سارا دن بکریاں چرایا نماشی لکڑیاں جمع کر دیاں دیر ہو گئی گھر جڑے میں لے آیا آرام دی ضرورت تا مینوں بھی آ پر اللہ میں اپنے بڈڑے ماں پیو دے اوتے اپنے آرام نو قربان کر دیتے ساری رات کھلوتا رہا اللہ پاک مینوں اور توہانوں عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا